العابدین پترا انہاں ظالماں نوں کہے جاندی وار ذرا میرے ویر دی میت کولوں گزر جایا جے میں جاندی وار اپنے ویر نوں ویکھنا چاہنی آؤ نوجوانوں جڑے ویلے سیدہ زینب قیدن بن کے امام علی مقام دے قریب تو گزری آؤ امام حسین دی لاش مبارک بھی تڑپ گئی سیدہ زینب فرماتی ہیں ویرا آئے تے کٹھے سو اب ایکھلا تیری بہن زینب واپس کلی جا رہی آؤ نوجوانوں جڑے ویلے کافل کربلا تے میدان جٹ رہے آؤ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت مبارکہ دے بعد انہاں نیزے تے امام حسین دا سر اقدس لٹکا کے نہ تے کربلا دے میدان چ پھیر رہے تے خیمے نو اگ لگا دیتی پردہ دار بی بیاں سیدہ زینب نال لے کے نہ کدے ایک خیمے چ جاندیاں سڑ جاندے تے اگلے چلیاں جاندیاں سڑ جاندے اگلے خیمے چلیاں جاندیاں عصر دی نماز دا ویلا آیا نا تے حسین دی بہن سیدہ زینب خیمے چ نماز عصر پہ پڑھتی واقعہ کربلا سنن والے ہو میں تو انہوں یہ آکھا ہے کہ ویر دی لاش تڑپ رہی سر نیدے دی نوکتے تے بہن خیمے چ عصر دی نماز پہ پڑھ دی آئی کربلا دا میدان آئی کربلا دا پیغام میری ساری تقریر ایک پاسے تے میرا آج جملہ دل دی تختی تے نوٹ کر کے لے جاؤ ساڑھے کل واقع کربلا دے دو چشمدید گوانے ایک امام زین العابدین تے ایک سیدہ زینب جنہاں نے اکھانا الویدان کربلا دا سارا واقعہ ویکھیا امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینے تو ٹرے اسی مکے آئے اسی مکے تو ٹرے تے کربلا آئے کربلا چ شہادتاں پیش کی دیاں تے اسی یزید دے قید خانیاں تک ملک شام گئے یزید دے قید خانیاں چو نکلے تے مڑ کربلا آئے کربلا تو مڑ مدینے آئے فرماتے نے مدینے تو لے کے مڑ مدینے آن تک 6 مہینے دا سفر سی فرماتے نے 6 مہینے چنے امتحانہ دے باوجود کھاجے پھر بھی نہیں پڑھ دے حسین الود کے دکھ کنے جھیلے تے زینب تیری تے معظمت تو صدقے جاواں اور یار جتھے زین العابدین ورگے بھی بے ہوش ہو گئے نا اتھے زینب پہ سجدے کر دی سی لیتے میں جملہ کہہ دے ماں اور یار جتھے عورتاں وین کر دیاں نے نا جنہ موقع تے عورتاں وین کر دیاں نے انہاں موقع تے حسین دی بہن زینب سجدے پہ کر دی اس بی بی دا حوصلہ بیخ جنہیں آکھیا سونے ہاں تو تے پتر دین تو بارے نے نا میں پتر ویر تو بارے نے میں تا پتر ویر تو بارے نے واہ زینب تیرے حوصلے تو قربان جاواں آکھیا جے تو علی دا لال ہے تے میں بھی تی علی دی ہوں جس ماں دا تو پیتا ماں بھی اسے ماں دا ہی پیتا ہے آکھیا سونے ہاں تو نیزے دی نوک تے چڑھ کے نانے تے دین دی بلندی دا اعلان کر جائیں میں بھی پردہ انجدہ کر جاواں گیا لوگ جدو ممبر پہ کہ تیری شہادت دے خطبے پڑھن گے نا نال زینب دے پردے دے بھی خطبے پڑھیا کرن گے واہ سیدہ تیری عظمت و نثار گرامی قدر حضرات یہ خراج عقیدت نا امام حسین لکھا سلام نے کروڑا سلام نے زینب دے سجدے انو انہ بہن تے ویر دے سجدے نے آ جڑے مسجدہ تے منار تے آ جڑے دربار نے نا آ جڑی آزانہ تے نمازہ دے سجدے نے انہ دوہاں بہن بھائیاں دے سجدے نے بچا لے نے بہن اثر دی نماز پہ پڑھ دی بھائی دی لاش تے گوڑے پہ دوڑ دے ادھر سیدہ سکینہ خیمے دی اوٹے چکلو کے نا ابو دی حالت بے کے رو رہی اچانک کی یزیدی ظالم کولو گزریا تے سیدہ سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے لے گیا میرے امام دی بیٹی دے کنہ چو خون دے فوارے نکل گئے سکینہ پھوڑ کے آکے پھپھو کھل کھلوگی سیدہ تحیات پہ یہ پڑھ دیاں قادے چھ بیٹھی آنے ادھر ایک عورت ادھر سکینہ تے ادھر عورت ادھر سلام پھیرے تے عورت پیالہ لے کے کھڑی ادھر ویکھا تے سکینہ رو رہی تے کہنے لگی پھپھو امی ہاں ویکھو میرے کنہ دیاں والیاں لے گئے سیدہ زینب نے پکڑ کے سینے لا کے گودی چ لٹایا اکھیا سکینہ تے یہ تھوڑا جا صبر ہور کر جائیں ویکھے قیامت تک میرے نانے دی امت تیرے نان دے لنگر بڑھ دی رہے گی
تھوڑا جا صبر ہور کر جا سکینہ. ادھر ویکھیا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی, انہیں پانی دا پیالہ پیش کیتا. سیدہ زینب پانی دا پیالہ ویکھ کے فرمایا بی بی تو کون ہے؟ وہ کہنے لگی میں کوئی بیگانی تے نہیں, میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں. میں نے پتہ لگیا کربلا وچ محمد عربی دی آل آئی ہے, تے میں اپنا حصہ کربلا چ پانا ہی ہور تے اپنا خون دے کے حصہ پا گیا. اور سیدوں میرا پانی قبول کرو, میرا کربلا چ حصہ پہ جائے. سیدہ زینب نے ہن پانی دا پیالہ پکڑیا, 3 دن دی پیاس ہوئے, تپ دی ریت ہوئے, ہاتھ چ پانی دا پیالہ ہوئے, دل کردہ میں سارے پی جاؤں, پر واہ صابرو تو اڈی عظمت کو صدقے. سیدہ زینب نے انجھے پانی دے پیالے وال ویکھیا تے ایسا کر کے نا گودی سکینہ دے لبن نہ لگایا. سکینہ ہٹا کے کہہ دی پھپھو پہلے تسی پیو. اکھے بیٹی تو چھوٹی ہے پی لے. سکینہ کہنے لگی ہے پھپھی اما جے میں نہ پانی پی لانا تھے آؤ, میرے ویر زین العابدین نہ پی لانے آؤ, اتے بخار نل پیا تپ دائے, اج دل گزرے انہیں کھادا پیتا بھی کچھ نہیں. سیدہ زینب فرما دیا ماں پانی دا پیالہ لے کے زین العابدین دے خیمے چی آ گئی. زین العابدین بخار دی شدت نل بے ہوش نہیں, متھا جونا کے فرما دیا میں پترا تے اکھاں کھول پپھو آئی, اٹھ پترا اپنا آپ سنبھال یتیم ہو گیا. زین العابدین دیا اکھاں نہیں کھل دیا. سیدہ زینب نے پانی دا پیالہ زین العابدین دے لبن لگایا, پانی ہٹا کے فرمان لگے پردیسیاں نال پیار کرنا والے تو کون ہے؟ متھا جم کے فرما دیا نے تیری پردیسن پپھو آئی تے زین العابدین تھوڑا پانی پی لائے. فرمان لگے پپھو جی تساں پیتے کہ نہیں پیتا؟ فرما دیا میں تو چھوٹا ہے پہلے تو پی لائے. زین العابدین فرمان لگے پپھی اماں یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے, پھر میری چھوٹی بہن سکینہ نو پہلے پیلا دیو, اتے میرے نالوں بھی چھوٹی ہے. سیدہ زینب فرما دیا نے میں پانی دا پیالہ لے کے سکینہ دے کو لے آ گئی, لبن پیالہ لے گیا. سکینہ کہنے لگی پپھی اماں تفسو میرے ویر زین العابدین پیتا یا نہیں پیتا؟ فرما دیا نہیں پیتا. وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر وڈے پین گئے. سکینہ پانی دا پیالہ پھڑ کے کربلا بل دوڑ پئی. سیدہ زینب فرما دیا نہیں سکینہ کتھے چلی ہیں؟ مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میں اصغر نو پلان چلی اوتے میرے نالوں بھی چھوٹا ہے. سکینہ نو دوڑ دیا ٹھوکر لگی, پانی دا پیالہ کربلا دی ریت تے ڈل گیا. کربلا دی تپ دی ریت نے پانی پی لیا. میرے حسین دی سکینہ مڑ پیا سی رہ گئی. میاں صاحب فرما دے لیں اے طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا, وہ بیٹھے آئے من رضائی دنیا یتا اے پیاسے تلے گئے اے دین دنیا دے شائی. دنیا تو پیاسا ہی ٹر گئے, دین دنیا دے سائیں جنہاں نے حوض کوثر پلانا وہ پیاسا ہی ٹر گئے. میرے ملت دے نوجوانوں جدو اثر دی نماز دو بعد دا ویلا نا مغرب دی اذان ہوئی. سیدہ زینب نے مغرب دی نماز پڑھی تے نکا نکا اندھیرا کربلا دے میدان چ چھا گیا. سیدہ زینب فرما دیا منو خیال آیا سکینہ کتھے گئی؟ اولاداں والے تے تیاں والے بیٹھے ہو, مغرب دی اذان ہو جائے نا تے ماں باپ بچے نو کٹھا کرنا شروع کر دے دنے, اندھیرا ہو گیا گھر آ جاؤ. پردیس ہو گئے, کربلا دا میدان ہو گئے, باپ دا سایہ سر تو ٹر جاوے. پھپھو زینب فرما دیا میں خیمے چ ڈھونڈ دی پھرا سکینہ کتھے گئی؟ ایک خیمے چ جانیاں سکینہ نہیں ملدی, دوسرے چ جانیاں نہیں ملدی. سکینہ سکینہ پکار کے فرما دیا نے سکینہ بیٹی کتھے میں ایک باری پھپھو نو پکار. سکینہ کدھر نظری نہیں آ رہی.
سیدہ زینب فرما دیا ادھر عشاء دیاں اذاناں ہون لگتی ہیں، فرما دیا میں گھبرا کے نہ دوڑ کے کربلا دے میدان چاہیے تیاں والے ہو ذرا کلیجے دے ہاتھ رکھ کے سنے ہو۔ سیدہ زینب فرما دیا جدو میں کربلا دے میدان چاہیے تے میں تڑپ گئی، میں دیکھا تے امام حسین دے سینے تے سکینہ لیٹی ہے، قریب آ کے ہلا کے فرما دیا سکینہ کی پہ کرنی ہے؟ رو کے کہنے لگی پھپو اما تو انہوں پتہ نا بابو دے سینے تے سونی میں ہور کدرے نیند نہیں ہوتی تے میں بابا دے سینے تے سون آئی سا، پر اب ایک ظالمہ نے تیر مار مار کے میرے بابے کا سینہ بھی چھلنی کر دیتا۔ سیدہ زینب سکینہ نے اٹھا کے سینے لا کے خیمے بل ٹریاں نا تے سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے جو تے ٹر جاواں کی پروادہ کرو، روز سینے تے سوان آیا کرو گے، روز میں نو سینے تے سلان آیا کرو گے۔ سیدہ زینب سکینہ نو خیمے چلے کے تبکیاں دے کے سلا رہی ہیں۔ آج بڑی دیر دے بعد بڑیاں راتاں دے بعد سکینہ پھپھو دی گود جو سو گئی، ادھی راتوں رات ڈھلی نا تو سیدہ زینب فرما دیا میں نے خیال آیا اس جنگل بھی ابانے کچھ جانور آ کے ساڑیاں لاشاں نو نقصان تے بے ادبی نہ کرے۔ آپ فرما دیا کہ میں لاشاں کٹھیاں کرنیاں شروع کی دیاں، کوئی بوٹی کدروں لے کے آدیا نے کسے دا ٹکڑا کدروں کٹھا کر دیا نے۔ اس زینب دے حوصلے بیخ و گرچہ ایک میت ہوئے نیند نہیں آؤں دی، او دے بیڑے چھ 72 لاشاں دا ڈھیر لگیا تے بیگانی ایک بھی نہیں، پتران دیا لاشاں، ویران دیا لاشاں، بتیجیاں دیا لاشاں تے غلامہ دیا لاشاں۔ سیدہ زینب نے ویران دیا لاشاں کٹھیاں کیتیاں تے ڈھیر لا لیا، امام حسین دی تلوار پکڑی تے ارد گرد پہرہ دے رہی ہیں۔ ادھی رات رات ڈھلی تے اچانک ویکھ دی کہ شتر سوار آ رہے ہیں، او دے بل ویکھ کے فرمان لگیاں وے او نبالیا دردیاں نہ لے آویں، یہ اگے نبی دے شیر ستے وے او نبالیا دردیاں نہ لے آویں، او نبالے دے چہرے تے نقاب قریب آیا، انہیں دو نکیاں نکیاں لاشاں والی اشارہ کیتا، کہنے لگے لاشاں کی دیاں آنے رو کے فرمان لگیاں نہ پردیسان دے پتروں دیاں لاشاں نے، انہیں دو لاشاں والی اشارہ کیتا، کہنے لگا او لاشاں کی دیاں نے، فرما دیاں میرے پتروں دیاں لاشاں نے، او حسین دے پتروں دیاں لاشاں نے، او دے پل پوچھ دائے او جڑا نیدے تے قرآن پہ پڑھ داؤ اے کون ہے؟ فرما دیا نے میں پردیسان دا ویر حسین ہے، اون والا ٹردہ لگا جا رہے آؤ، آواز دے کے فرما دیا وے اون والے آؤ تے سادہ تے پوچھ لے آئی جاندی بار دس جا تو کون ہے؟ انہیں اپنے چہرے تو نقاب بتایا، نالے فرمایا تُت غریب دا نانا بچیڑی تیرا پیرا ویکھن آیا، اس ویلے کتھے سینا جدوں اصغر گیا ترہایا، رل بیٹھن والی جد یاد بندے اینو آوے، قسم خدا دی قسم خدا دی او چیر کلے جا